پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کل جماعتی حریت کانفرنس دی کال ہوتا ہے مقبوضہ کشمیر، آزاد کشمیر اور دنیا پار وچ مقیم کشمیری 5 اگست کو یوم استحصال مناسن۔ بھارتی جرائم کو بے نقاب کرنا واسطے 5 اگست کو دنیا دی بڑے دارالحکومتاں وچ جلسے، جلوس اور احتجاجی مظاہرے کیتے جلسن۔ اے او سیاہ تیڑا ہے جدو بھارتی فسطائی حکومت سن 2019 وچ غیر قانونی، غیر آئینی اور یک طرفہ فیصلے دے طور تے کشمیر کو خصوصی حیثیت دینا والے دفعہ 370 اور 35A کو منسوخ کر دیتا سا۔ کشمیر دی خصوصی حیثیت کو منسوخ کرنا دا مقصد ڈومیسائل قانون وچ ترمیم کر کے غیر ریاستی ہندوؤں کو بسانا ہے، جس اُتے بڑی تیزی دے نال عمل کیتا جا رہا ہے۔ بھارتی غاصب حکومت سن ڈومیسائل دے قانون وچ تبدیلی کر کے لکھاں دی تعداد وچ غیر ریاستی لوکاں کو کشمیر دے اقامتی اسناد فراہم کیتے اور انہاں سن کشمیریاں دی زرعی اراضی اُتے قبضہ کرنا شروع کر دیتا ہے۔ دراصل بھارتی حکومت BJP اور RSS دے کشمیر دے نال مکمل انضمام دی دیرینہ خواہش دی تکمیل چاہندی ہے۔ کشمیریاں دی زمیناں اُتے قبضہ کرنا، اردو زبان کو ختم کر کے ہندی کو رائج کرنا، کشمیری عوام کو ہندوانہ رنگ بچ رنگنا، خدا بیزار تعلیم کو فروغ دینا، تاریخی مقامات دے نام تبدیل کرنا، مسجداں کو شہید کر کے مندر بنانا بھارتی غاصب حکومت دے مذموم منصوبے ہیں۔ لیکن کشمیری غیور آزادی پسند عوام بھارت کو اپنے غلیظ منصوبے وچ کسی بھی صورت وچ کامیاب نہ ہون دے سن۔ جس طرح بھارت کو ماضی وچ ناکامی ہوئی، اسی طرح مستقبل وچ بھی اس کو ذلت و رسوائی دا سامنا کرنا پیسی۔